علیکم۔ وعلیکم السلام جناب، ریشا صاحب جناب عرض کر رہے جناب، عید آ گئی ہے۔ قربانی دے جناب بکرے ڈھگے بڑے سوہنے آئے نیں۔ تے سستے ریٹ لائے ریشے ہوراں نے۔ صحیح ہے۔ 20,000 توں لے کے 22 تک بکرا ویچنا پئے۔ جی۔ تے جناب تسلی بخش مال ہوندا ہے۔ تے جناب جگو آڑے دی منڈی لگی ہے۔ بالکل۔ سوہنے سوہنے ویہڑے آئے نیں۔ ڈھگے سوہنے، ویہڑے سوہنے تے قربانی دے بکرے، مونے وی، دوندے وی، کھسی وی۔ جناب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہے جی، اوکے۔ واہ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دیکھتی آنکھوں، سنتے کانوں، چودھری خلیل کا سلام۔ آج کا ولاگ شروع کرنے ہیں ہم۔ اج اس وقت میں منڈی چ موجود ہویا ہاں۔ تے منڈی دا ماحول تہانوں دسنے آں تے کیہ ہے۔ تے دیکھنے آں عید واسطے اتھے بچھے وی ہین، بکرے وی ہین۔ تے مالکاں جیہڑے انہاں کول پچھنے آں بکریاں دا اور بچھیاں the rate, ٹھیک ہے بھئی، ایس پچھلی سال نالوں ایس سال جیہڑا ہے ایہہ کیہ ریٹ چل رہیا ہے، پچھلے سال نالوں ایس نال کوئی تیز ہے یا مٹھا ہے۔ تے منڈی دے اج بڑے دن ہو گئے اتھے منڈی لگی ہے، بالکل نزدیک جگو ہیڈ کول۔ اتھے میں ہن تھوڑی دیر پہلے ہی پہنچیا واں۔ سب ایہہ میرے بیک گراؤنڈ دیکھ رہے ہو سارا، ایہہ بچھے ہی بچھے، بڑے بڑے بچھے، چھوٹے بچھے، بکرا وغیرہ سارے جیہڑے اتھے موجود ہن۔ تے ہن اسی اپنی ویڈیو، میں تہانوں بیک کیمرے نال جیہڑے اچھے اچھے جیہڑے جانور ہون گے، تساں انہاں نوں لائک we کرنا ہے تے شیئر وی کرنا ہے تے دسنا وی ہے کمنٹس کر کے کہ کیہڑا تہانوں ڈھگا پسند آیا، ٹھیک ہے۔ تے اور میں جیہڑے اتھے مالکان انہاں کول میں پچھنا اج the rate, ٹھیک ہے۔ جیہڑے جیہڑے مالکان جنہاں کول ہین ویہڑے، انہاں کول ریٹ پچھنے آں بھئی انہاں نے کیہ قیمت ہے۔ تے ایہہ دو بندے میرے کول کھڑے ہوئے نیں اس وقت۔ پہلاں تاں انہاں کول پچھنے آں، ایہہ دو ویہڑے نیں انہاں کول، ایہدا بھائی ہے، ٹھیک ہے۔ جی، السلام علیکم جی۔ ہاں جی بھائی جی، ایہہ دو ویہڑے انہاں نے، دوئے دوندے لگے نیں جی؟ جی ہاں، دوئے دوندے۔ دوئے دوندے لگے نیں جی، اک آ لاکھا تے اک بگا۔ اک بگا چینا۔ ہاں، بگا چینا۔ صحیح ہے۔ تے انہاں نا کوئی ریٹ دسو جی، ایہہ اپنے نا جیہڑا بگا چینا، اس نا کیہ قیمت ہے؟ اس بگے چینے دا 1,20,000 جی۔ جی۔ ایہہ جیہڑا لاکھا، ایہدا 1,15,000۔ صحیح ہے، ٹھیک ہے۔ ایہہ ویہڑے نے دسے نیں دو، تے ویہڑے وی تساں دیکھ لو، جیہڑے ویہڑے ہین، پر قیمتاں جیہڑیاں فی الحال نہیں سکے اگے نالوں کم۔ جی، قیمتاں اگے نالوں کم ہن۔ اس دفعہ کرونا تیز ہن؟ نہیں، تے اس دفعہ کرونا قیمتاں کم ہن اس دفعہ۔ گاہک شاہک دسو، لگدا ہے کہ نہیں؟ بہت کم ہے۔ کرونا نی وجہ توں گاہک ادھر آندے ہی نہیں ڈرے مارے۔ صحیح ہے۔ ٹھیک ہے۔ نہیں، اگے نالوں گاہک میرے ہی ماٹھا ہے۔ بہت ماٹھا گاہک اگے نالوں۔ اچھا، صحیح ہے جی۔ ہن میں بیک کیمرے نال تہانوں دکھانا، جیہڑے جیہڑے ڈھگے ہون گے انشاءاللہ چیک کر۔ عیب ہووے میرا ہووے گا کسے قسم دا، ٹچ ہووے، داغی ہووے جناب میری، دوندا نہ ہووے، بکرا میرا ہووے گا۔ ایہہ بکرا جی، ایہہ وی آہندے نیں بڑا پائیدار بکرا ہے، بریام بکرا ہے۔ بھائی ہوراں کول پچھنے آں بھئی ایہدا کیہ منگنے کے۔ دسو جی، ایہدے جی؟ 50,000۔ کوئی گاہک لگا وی ہے ایہدا؟ سوہنا بکرا فی الحال۔ 50,000 روپیہ منگنے نیں جی۔ السلام۔ یار، اوہ کیہڑی حکومت ہے جس حکومت چ 2800 روپے من آٹا ہویا وا؟ ایہہ صرف عمران خان دی حکومت ہے جیہدے 2800 روپے من آٹا ہے۔ اوہ پراں، پراں، پراں رویں، مارنا نہیں۔ لگ تے ادھر آ نا۔ ایہدا مالک کیہڑا وا؟ ادھر آ، ادھر اگے اتھے میدانے چ آوے ہاں۔ بھائی، کے روپیے منگنے ہو اس نے؟ ایہدا جناب منگنے 1,40,000 روپیہ۔ 1,40,000۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ اے بھائی وی گئے، اس کی کے بچے نا جی، کالا چینا آکھنے نے، کے آکھنے؟ کالا چینا جی۔ کالا چینا، بالکل بھائی، سوہنا اے وی ڈھگا سوہنا اے۔ جی۔ کے کوئی قیمت اے جی تسی؟ ایہہ نا 1,40,000 جی۔ 1,40,000؟ جی۔ کوئی گاہک لگیا؟ گاہک لگنے نا تے گھٹ ودھ ہی گاہک آؤنا کوئی۔ صرف سواد لانے والے ہن۔ سواد لانے والے نے تے چسکے لانے والے۔ چسکے لانے والے۔ ہاں، نہیں، پتہ نہیں لوکاں محنتاں کر کر کے مر گئے نا۔ ایہہ گل اے۔ جا۔ جا، جا، بالکل ٹھیک اے۔ تے سکے چ سواد۔ چلو، اللہ خیر کرے، وارے نال ہی چیز لینیاں نے لوکاں۔ پر فی الحال تکڑ تاں آؤندے نے، ہر جیہڑا بندہ اتھے آوے نا، اوہ فی الحال لینے والا ہی آوندا اے۔ ویسے نہیں آونا، صرف اس تکنا اے، بس مل ریٹ پتہ کرنا اے، جے کوئی کسے کی جائز لگنا تے لینا نا۔ بالکل۔ اوہ مل صرف پتہ کرانے نے پئے لوک، بھئی ایہہ کتھوں تک، اس وقت، اس سال جیہڑا اے ریٹ اگے نالوں تیز اے منڈی جاں کہ ایہہ سلو اے؟ ٹھیک اے۔ مٹھی اے؟ ایہہ سال مٹھی اے نا، گاہک وی مٹھا اے تے ایہہ بچھا جی پوری منڈی نی سجاوٹ اے۔ اک اوہ جیہڑا بچھا اوہ تہانوں بگا دسیا، اوہ وی ٹھیک اے اس وقت۔ تے اک ایہہ بچھا، ایہہ بالکل سفید، بالکل چٹا تے مونا۔ بکریاں ول وی جانے آں کتے، بکرے وی تکنے آں۔ بکرے کیہڑی سائیڈ تے نیں کتے؟ ہیں؟ سرکے تے۔ بکریاں ول وی جانے آں، بکریاں نی وی کوئی صورتحال تکنے آں۔ باقی منڈی جیہڑی اے۔ کیہڑا گاہک دسو ہاں اس نوں۔ میں تے بھائی 1.5 لکھ۔ نہیں دین لگے۔ بھائی جی کہہ رہے 1.5 لکھ روپیہ دینے آں میں۔ ہاں، ٹھیک آ نے بھائی، 1.5 لکھ روپیہ دینے نے پئے ہور۔ چاڑھ چھوڑیا ڈنڈا دے کے۔ آ نواں گاہک آیا تریویاں۔ او نواں گاہک آیا ادھر۔ تریویاں دا۔ ادھر مار۔ 3 روپیے 20 پیسے ہے۔ اے بھائی جی وی گاہک آئے نے اتھے۔ گاہک سیریس گاہک میرا خیال ہے کوئی وی نہیں، شغل میلے والے گاہک سارے۔ اک بہڑا ویچنا میں، مفت کوئی لے لے۔ او موٹر سائیکل تے۔ او کھٹا ہے۔ سور آ گیا۔ دادا نہیں خیر نہیں۔ گھرے نے پالے، ٹھیک ہے، صحیح ہے، ماشاءاللہ، تگڑا کیتے ہے نا۔ السلام علیکم۔ بھائی، ایہناں نے کوئی مالک ہے نے؟ آ جا ادھر آ، توں ہے مالک؟ ایہہ بکرے نیں جی، ہولے ہولے فی الحال تاں کوئی نہیں، بٹیرے بکرے۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ والو ٹھیک ٹھاک، شکر ہے اللہ نا۔ بٹیرے بکرے کوئی نہیں، بٹیرے کوئی اس توں، انہاں توں چھوٹے چھوٹے بکرے نیں۔ چیک کرنا۔ سوہا بکرا تے کالا بکرا ہے۔ ایہہ بکرے نا کیہ لینے ہو جی؟ ایہہ جیہڑا کالا بکرا ہے، کیہ قیمت ہے اس دی؟ اس نی قیمت ہے کہ کوئی 30,000 روپیہ۔ 30,000۔ تے ایہہ جیہڑا سوہا؟ اس نی 30,000۔ اچھا، دوواں نا 30 ہے۔ جوڑی نا جی، ایہہ بکرے دسنے پئے جوڑا، سوہا تے کالا، ٹھیک ہے۔ اس جوڑی نا دسنے پئے 60,000 روپیہ۔ کوئی وزن نا کوئی ہے تہانوں اس دسنا؟ کتنا وزن ہووے گا ایہناں نا؟ 25 25، 28 28 کلو۔ ایہناں دا وزن ہے گا 25 25 کلو۔ 25 25 کلو۔ السلام علیکم۔ بھائی جی، کے کوئی بکرا لے کے آئے ہو؟ کیا بکرے لے؟ کتنے بکرے نیں؟ بکرے ہن جی اٹھ۔ کوئی گاہک لگے نیں؟ گاہک بہت مٹھا ہے۔ بہت بازار مٹھا ہے۔ ایہہ کرونے نی وجہ توں مٹھا ہو گیا ہے۔ اچھا۔ عمران خان نی ماں کو لڑ وڑ گیا۔ بندے نا پتر بن، بندے نا پتر بن، میڈیا والے اٹھ لو۔ نہیں، دسو، ہے نہیں کوئی اپنے بکرے؟ وڈیرا کوئی نہیں نا واہ واہ۔ اے سرکار وڈیرے۔ او ہے بچے۔ کیہڑے وڈیرے بچے؟ اے سارے وڈیرے نیں۔ کالا بکرا تے مونا۔ ٹھیک ہو؟ خیر؟ ٹھیک ہے، بکرا سامنے کھلے دو۔ گرین۔ کتنے نیں اتھے؟ نکلے وی ہن؟ کتنے بکرے؟ کوئی کم تیز ہے کہ مٹھا ہی ہے کم؟ نہیں، ٹھیک ہے۔ گاہک شاہک آندا ہے؟ جا۔ جتھے تے دانا پانی ہے انہاں دا۔ ہاں، بالکل۔ ایہہ گل ہے۔ چلو، اللہ خیر کرے انشاءاللہ۔ جا، جا۔ ایہہ شاہ جی منگے اس نوں؟ 40,000۔ بسم اللہ کرو بھرا، میری سمجھ آ۔ تسی اپنی سمجھ آکھو، اساں منگنا کوئی چیز تے کوئی نہیں ہو۔ جی اپنا مارا۔ سورج وی غروب ہونے والا ہے۔ او سامنے تھوڑا سا۔ ایہہ تہاڈے بکریاں دی عیاشی ہے، کاراں سیر سپاٹا کرنے اے سی چ۔ ایہہ ویہڑے نوں کوئی گاہک شاہک لگے؟ گاہک بڑے لگے۔ اچھا، کے منگنے ہو اس نا؟ منگنے 3 لکھ۔ 3 لکھ؟ ہاں جی۔ صحیح ہے۔ ایہہ ویہڑا جی بھائی، ایہہ 3 لکھ روپیہ منگدے نیں پئے۔ کوئی گاہک کتھوں تک پجیا ریٹ؟ کتھوں تک مکیا کم؟ پجیا دواں نال، پونے دواں۔ پونے دواں دا۔ صحیح ہے۔ پونے دواں دا گاہک لگا ہے بارہ دے، انہاں بھائی نے نہیں دتا۔ تے منڈی ویسے کیسی ہے؟ کوئی کم تیز ہے، مٹھا ہے؟ میں دیکھنا۔ ایہہ تے کم مٹھا ہی ہے۔ گاہک آوندا ہے کونی؟ گاہک آؤنا۔ گاہک آؤنا ہے؟ گاہک گھر ہی آؤنا، منڈی دا اج ہی آندا ہے۔ اچھا، منڈی دا اج ہی آندے۔ اج ہی آندا۔ چلو، چلو، ٹھیک ہے، اللہ خیر کرے، صحیح ہے۔ انشاءاللہ وک جائے گا۔ بھائی، باہروں جیہڑا ایہہ داند ہے ساریاں توں تے پورا، پوری منڈی نی سجاوٹ ہے۔ دماغ خراب کیتے آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایہہ وی اک بارعب داند اے، ذرا کہ منڈی وچ دسنا پیا، سوہنا داند، چٹا ددھ ملوکے آ۔ پتہ نہیں ملوک وچ کہ ایہہ بھائی دے نیں مالک، پگ بنھ کے بس شاہ علی کھڑے ہوئے نیں، خالی پگ بنھ کے۔ اچھا۔ ایہناں کول پچھنے آں، ایہناں دی قیمت وی پچھنے آں، تے کوئی پچھنے آں وی گاہک وی لگا کہ چھڑے، مطلب، کھڑے ہی ہوئے۔ دسو جی بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایہہ ڈھگا جی تساں نا؟ جی، ساڈا۔ ایہہ بھائی، ایہہ دسو، ایہدی کیا قیمت اے؟ ایہدی سر قیمت اے 2,20,000 روپیہ۔ 2,20,000؟ جی ہاں۔ ایہدا تسی منگ رہے او ویسے؟ منگ رہے آں جی۔ جی، تے کوئی ایہدے تے گاہک لگا وی اے؟ جی، لگا 1,40,000 تے 1.5 لکھ۔ ٹھیک اے۔ جی۔ بھائی جی کہہ رہے نیں 1,40,000 تک لگا تے 1.5 تک یعنی کہ لگا تے ایہناں کی کونی وارا کھادا، نہیں دتا نا۔ نہیں دتا۔ منڈی نی کے پوزیشن اے جی اس نی؟ بس بہت اچھی اے۔ اچھا۔ جی۔ گاہک آندا اے؟ گاہک بہت رج آ رہے ہیں۔ اچھا، رج آ، ٹھیک اے۔ نہیں، کوئی گاہک لے کے خرید کے وی گیا کہ چھڑے مطلب؟ نہیں جی، خرید کے وی گیا۔ اک بچہ وکیا جی اتھے۔ اک بچہ وکیا؟ سوہنا بچہ وکیا۔ ٹھیک اے، ٹھیک اے، صحیح اے۔ جی، ایہہ وی بچہ سوہنا اے، بلکہ چٹا مونا۔ مونا بکرا اے۔ مونا تے بچہ، سوری۔ تے سوہنا اے ماشاءاللہ۔ ایہہ تے عید نی قربانی واسطے یعنی کہ ایہہ بچہ جیہڑا اے نا، مونا سوہنا بہت۔ جس بندے چاہیدا نا، ایہہ بھائی دے نیں۔ ٹھیک اے، ایہناں نال آ کے رابطہ کر لینا۔ سدھا جگو ہیڈ آ جاؤ۔ سدھا۔ ٹھیک اے، جگو ہیڈ دی منڈی جیہڑی اے اس وقت ذرا کہ عروج وچ اے۔ گاہک آنے نمنے نیں، پر اجے تھوڑا جیہا زیادہ مشہوری نہیں ہوئی۔ تے اس مشہوری نی وجہ توں جیہڑی میں ویڈیو چاڑھنی اے، اس وجہ توں ایہہ تکنے نال لوکاں کی چاہیدا کہ سدھے جگو ہیڈ آ کے ایہہ خرید و فروخت کرن۔ تاں جے ایہہ گاہک، ایہہ مالکان کہہ رہے نیں کہ گاہک نال کوئی تعاون کراں گے۔ گل ہے یا نہیں؟ جی، کراں گے تعاون۔ ہاں، بالکل، آنے نال تعاون کراں گے انشاءاللہ، جے کوئی گاہک آوے تے۔ ٹھیک ہے، اللہ خیر کرے۔ اسپیشل کباب۔ کتنے تک کباب ہے جی ایک؟ 70 روپے۔ جی۔ اسپیشل کباب، گور ہوٹل، جگو ہیڈ۔ کیا حال ہے بھائی؟ ایہہ وی لالے ہوراں بہڑ والے آندے جی۔ لالے جی، کتنے روپیے منگنے او اس نے؟ ایہنوں منگنے جی 45۔ 1.45۔ گاہک کوئی لگا وی ہے؟ 1 لکھ 10 لگا ہے تے بھائی جی نہیں منگنے تے 1 لکھ 45۔ صحیح ہے۔ سوہنا جی ڈنگر ماشاءاللہ۔